اسی سونےو دنیا تے ایسا دل لگا بیٹھے ہیں، دنیا نال ایسا پیار پا بے، بس دنیا دا مال آنا چاہیے دا، پیسہ آنا چاہیے دا، حلال آ جاتے تاں پرواہ نہیں، حرام آ جاتے تاں پرواہ نہیں، چوری دا آ جاتے تاں پرواہ نہیں، رشوت دا آ جاتے تاں پرواہ نہیں، ڈاکے دا آ جاتے تاں پرواہ نہیں۔ ایک گل فاروق آبادیو اپنے ذہن اندر بیٹھا کے لے جاؤ، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جیڑا بندہ کسے دی زمین تے ایک گیٹ تے، کنے تے ایک مربع نہیں، ایک قلعہ بھی نہیں، کنال نہیں، 5 مرلے نہیں، پلاٹ نہیں، آپ فرماندے نے جن نے کسے دی ایک گیٹ زمین تے نجائز قبضہ کر لیا، قیامت دے دن 7 زمینہ دا توق اللہ اس ظالم دے گلے پہنا دیں گے۔ کر دے کادے واسطے ہیں او جی، بالاں واسطے کچھ جوڑ کے جانا چاہیے دا، بچیاں واسطے کچھ ہونا چاہیے دا، کوئی 4 ٹکے بالاں واسطے چھڑ کے جانے چاہیے دے، ضرور چھڑ کے جانے چاہیے دے، پر حلال چھڑ جا، تھوڑا چھڑ جا، بہتا حرام چھڑیں گا، اللہ دے دربار وچ تینوں جواب دینا پینا ہے تے موجاں پچھلے آنے کرنیاں نے، اللہ دے دربار اندر جواب دینا پینا ہے۔ ایتھے ساڑھے ایک عجیب ماحول بن گیا، بزرگ دنیا تو جاندے نا، پترانو آندے نے میرے انگوٹھے لوا لو، پاویں پیران دے بھی لوا لو، انگوٹھے لوا لو میرے، تاکہ مرن تو بعد وچوں کتے تواڈیاں بھیڑاں نہ حصہ لے جان۔ پتران دے پیار اندر، بیٹیاں دی محبت اندر، اپنیاں بیٹیاں دا حق مارنا پیا، اے نہ آکھیں کہ مینوں مسئلے دا پتہ نہیں سے، میں تے اللہ دا پیغام تواڈے تک پہنچانا ہے، میری ذمہ داری ہے، میری ڈیوٹی ہے، کوئی اے نہ آکھیں مینوں تے مسئلے دا ہی پتہ نہیں سے۔ اگر تیاں دا حق کھا گے تے سارا کچھ پتران دے نام لائیں گا تے اپنی قبر کالی کرنیاں، اور انہاں بچیاں واسطے کی بندہ امید رکھ سکتا ہے؟ لو جی پتران واسطے انہاں پتہ نہیں کدی کوئی 4 حرف دعا دے بھی تینوں مینوں کہنے نے کہ نہیں۔ ساڑھے ایک دوست نے، میں ذاتی طور تے انہاں لوگاں نو جاننا، کہنے لگے ایک بزرگ نے نا فوت ہون تو پہلا کئی مربع زمین بیٹیاں دے نام لوا دیتی، فوت ہو گیا، انہوں نے کسے نے سمجھایا تہاڈا باپ غلطی کر گیا ہے، یا انہوں مسئلے دا پتہ نہیں سی، اگر پتہ سی تے غلطی کر گیا ہے، سارا کوئی پترانو دے گیا، تیانو محروم کر گیا ہے، تے تسی انج کرو اپنے پیو تو پار لاؤ تے بھیناں اپنیاں زمیناں چو جائیداد چو باپ دی جائیداد چو حصہ دیو، ورنہ تہاڈا باپ اللہ دے دربار اندر مجرم ہے۔ انہاں آکھیا اساں کو انہوں تکے نال آکھیا سی، ہن او جانے تے او دا رب جانے۔ اینا اولاداں پیچھے اینے پاپڑ ویلنے ہیں، اینا بچیاں پیچھے اینیاں اللہ دیاں نافرمانیاں کرنے ہیں، بس مال آنا چاہیے دے، حالانکہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے بندے دا مال صرف 3 قسم دا، کنی؟ بندے دا مال صرف 3 قسم دا، سونے ہو کیڑا؟ آپ فرماندے نے کھا لیا تے کھا کے ہضم کر لیا، نمبر 1، نمبر 2 پہن لیا
تے پہن کے پرانا کر لیا تے نمبر 3 جیڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا اے دا مطلب اے وے کھا لیا تے ہضم کر لیا نبی پاک نے شرط نہ لگا دیتی ہے کھانا بھی شرط ہے تے ہضم کرنا بھی شرط ہے کی پتہ ہی جڑے چرگے مرغے بٹیرے اڑانا پیا اے ہضم کرن دا بھی موقع ملنا ہی کہ کتے اے کوئی تیری موت دا سبب نہ بن جان یار اے کوئی لباس نبی پاک علیہ السلام نے فرمایا پہن لیا تے پہن کے پرانا کر لیا کی پتہ ہی جڑا اعلیٰ قسم دا لباس منگوائے اے فلانے ملک چو میں جناب منگوایا اے فلاں ملک چو میرا لباس آیا کی پتہ ہی ہنڈانا بھی نصیب ہونا ہی کہ نہیں اعلیٰ درزی کولوں سلائی کروایا مہنگا سوٹ باروں منگوایا دردی نے سونا سیتا پا کے گھروں نکلے تے راہ جاندے ہیں ایکسیڈنٹ ہویا تے موقع تے ہی ختم ہو گیا آکڑاں کا دیا نے تکبر کا دینے اے سونےوں فخر کا دینے اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا اے اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا مان دس کرنا ہے والا کیڑی گل دا اوے اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا مان دس کرنا ہے والا کیڑی گل دا اوے تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں اوے تیریاں تے ساواں بھی نہیں کی بتائی ایتھوں اٹھ کے گھر جانا نصیب ہونا کہ نہیں کی بتائی آجڑا ساٹھاں گیا اے ساتاں آنا بھی آ کہ نہیں اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا مان دس کرنا والا کیڑی گل دا اوے تیریاں تے ساواں بھی نہیں تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں موت روز کر تیرے مار دیے پھیریاں اے کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا ہی کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا ہی تیاں پتاں دوستاں نہیں کام تیرے آنا ہی جنہ لئی تو دن راتی کریں ہیرا پھیریاں جنہ لئی تو دن راتی کریں ہیرا پھیریاں قبر نو اڈی کان روز رہندیاں نے تیریاں اے مان دس کرنا ہے مان کانو کرنا ہے حسن تے جوانی دا اے مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی تیری جویں بلبلائے پانی دا اوے زندگی تیری جویں بلبلائے پانی دا تے ختم کر جانا اینو موت دیاں ہنیریاں اوے ختم کر جانا اینو موت دیاں ہنیریاں قبر نو اڈی کان روز رہندیاں نے تیریاں تے گل بڑی پیاری کر دینے اوے اڈ جانا پینچھی جیڑا تیرے وچ بولدا
اڈ جا لکھاں دے مجمع نو واز کرن والا، ہزاراں دے مجمع نو خطاب کرن والا، سینکڑیاں دے مجمع نو خطاب کرن والا، اس جسم چوں روح نکل گئی ہے، جان نکل گئی ہے، اے دے چار چفیرے دے سجن کھڑے نے، اے دے چار چفیرے اے دے نعرے لان والے کھڑے نے، اے دے چار چفیرے اے دی واہ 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 کرن والے کھڑے نے، اے دے چار چفیرے اے دی عزت دے ڈنکے بجان والے کھڑے نے۔ آج ہزاراں دا مجمع ہے وے پر اے دی زبان حرکت نہیں کر سکدی، آج مجمع ہے وے اکھاں ویکھن جوگیاں نہیں، مجمع ہے وے کان سنن جوگے نہیں، مجمع ہے وے زبان بولن جوگی نہیں۔ اوے اڈ جانئی پینچی فاروق آبادیا، اڈ جانئی پینچی جیڑا تیرے وچ بولدا، کوڈی وی نہیں مل رہنا، اے باقی خالی خول دا، تے ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں، موت روز کر تیرے مار دیے پھیریاں، اوے مٹی ویچ دب دینا تینوں رشتے دارانے، مٹی ویچ دب دینا تینوں رشتے دارانے، چہرہ تیرا ویکھ ڈرنا تیرے گوڑ یارانے، اور مٹی ویچ دب دینا تینوں رشتے دارانے، چہرہ تیرا ویکھ ڈرنا تیرے گوڑ یارانے، اور جنہ نال گوڑیاں نے یاریاں اے تیریاں، اور جنہ نال گوڑیاں نے یاریاں اے تیریاں، قبر نو اوڈی کان روز رہندیاں نے تیریاں، رب العالمین دا وعدہ، رحمان دا وعدہ، قرآن دا وعدہ، فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا ہر جی نے، ہر زیرو نے ایک ویلا آونا ہے، موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، ایک ویلا آونا ہے، موت دے نال ہم کنار ہونا ہی ہونا ہے۔ اور ایک صاحب دل نے کیا آندہ الموت قدہن کل نفس شاربوہا، اور کدی کلا بے کرما والیا، الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا۔ اور موت ایک ایسا پیالہ جیڑا ہر ایک نے پی کے رہنا ہے، تے قبر ایسا دروازہ جدے چو ہر ایک نے لنگ کے رہنا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، موت دا جام تے پینا ہی پینا، پھر قیامت دے دن اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا، نیکا نو نیکی دی جزا ملے گی، بریا نو برائی دی سزا ملے گی۔ وہاں قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، یعنی موت دا وقت بھی مقرر ہے تے موت دی جگہ بھی مقرر ہے۔
آؤنی کتھے وے اے اوہو ہی جاندہ. کون جاندہ؟ کون جاندہ؟ جے جو بندے نو پتا ہوئے میں لاہور جاواں گا تے میری موت آ جائے گی، جائے گا. پتا لگ جائے بھی فلانے مہینے فلانے دن میں نو موت آنی ہے، خدا دی قسمیں سوچ سوچ کے پہلا ہی مرن تو پہلا مر جائے. جگہ بھی مقرر ہے تے وقت بھی مقرر. قرآن کہہ رہا اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ. اللہ ہی جان دینے موت کتھے آنی ہے تے کدوں آنی ہے. اللہ تو علاوہ سونےوں کوئی نہیں جے جاندہ. اس واسطے تیاری کرن دی کوشش کریے اس لمبے سفر واسطے. اور پھر پتا جے موت ایک ایسا اٹل حقیقت والا معاملہ ہے. موت ایک ایسی اٹل حقیقت ہے. موت ایسے بے رحم پنجے نے جدوں وقت آ جانا ایک سیکنڈ نہ وعدہ ہونا تے نہ کھاٹا ہونا. موت پھر ایسی عظیم چیز ہے. موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے. موت نہ کسے دیاں تھوڑاں ویندی ہے. موت نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے. موت نہیں ویندی اینا بچیاں نو ابو دیاں لوڑاں نے. موت نہیں ویندی ایس اللہ والے بڑھے جے بابے نو اجے جوان پتران دیاں بڑیاں لوڑاں نے. موت نہیں ویندی ایس جماعت نو اجے خطیب دیاں بڑیاں لوڑاں نے. ماں روندی روندی رہ جاندی ہے، پہنا بلک دیاں رہ جاندیاں نے، پر آ روندے کرلاندے رہ جاندے نے، یار بیلی آنسو بہاندے رہ جاندے نے. موت آندی ہے تے اچک کے لے جاندی ہے. کوئی کسے دی لوڑ دا خیال نہیں، کوئی کسے دی ضرورت دا خیال نہیں. اے نہیں کہ اے تے بچہ اجے ہون دنیا تے آیا، اے دنیا تے آیا تے ماں دنیا تو رخصت ہو گئی ہے. کون نہ بچیاں نو سامبے گا، کون نہ بچیاں نو پالے گا. میں قربان مالک تیرے نظام تو اوے پیدا ہون والے سامب جاندے نے پال جاندے نے، پر جان والے کدی مڑ کے واپس نہیں آیا کر دے. جان والے دیاں لوڑاں قدم قدم تے بندہ محسوس کر دائے. جدوں خوشیاں دے کوئی موقع آندے نے، خوشیاں دے ویلے قریب آندے نے، اے اوہی نوجوان کہ جیڑا دنیا تے آیا سی پیدا ہویا سی تے باپ فوت ہو گیا سی، ماں فوت ہو گئی سی. آج ایک ہوئی بچہ جوانی دیاں منزلہ تک آ پہنچے آئے. آج دی شادی رچائی جا رہی ہے، آج انہوں دلہا بنا کے تیار کیتا جا رہے ہیں. اے دلہا چار چفیرے نظرہ مار دے، چاچے نظر آؤندے نے، تائے نظر آؤندے نے، مینوں میرا ابو نظر نہیں آ رہا. میں قربان جاواں مالک تیرا نظام ہے. اے دلہا ویند ہے مینوں ماسیاں چاچیاں تائیاں نظر آؤندیاں نے، جمن والی ماں مینوں نظر نہیں آ رہے. میرے بھائی میرے برادر یار تھوڑا جا خیال کریا کریے، اپنی آخری منزلہ نو یاد رکھیا کریے. اور میں اسے واسطے کہا کرنا وا اپنی فیکٹری واسطے ٹائم کڈنا، کارخانیاں واسطے ٹائم کڈنا، اپنے مربیاں واسطے ٹائم کڈنا، بازار اپنی دکان واسطے ٹائم کڈنا. اور رب دا واسطہ ہی کدی تھوڑا جا قبرستان واسطے بھی ٹائم کڈیا کرو.
تھوڑا جا قبرستاناں دا کسے ویلے چکر لگایا کرو تے ویکھیا کرو آؤ قبری تیرے والد دی آ ٹیری تیری ماں دی آؤ قبری تیرے والد دی آ ٹیری تیری ماں دی جدی یاد نت ستوندی اے جڑ سک گئی ٹھنڈی چھان دیا تے کدی نظراں ماریا کر قبراں دے ٹیر اچیرے نے اوے قبراں دے ٹیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے قبراں دے ٹیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑیاں دا ڈیرا اے میرے ویر مسافر سوچ ذرا میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکوئی پھیرا ہے ایتھوں نظر بچا کے ٹور چلیے ایتھوں نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمیرا ہے کدی کلا بے کے سوچیا کر کدی کلا بے کے غور و فکر تے تدبر کریا کر ایتھے کلے ہو گئے جوڑے نی ایتھے کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی اور ایتھوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی کئیاں ہتھی پتر ٹورے نی کہو لا الہ الا اللہ کہو لا الہ الا اللہ تے ایک دعا کر داریا کر کی جدوں آخری آوے سا اللہ خطیب پاکستان اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے جدوں آخری آوے دعا کریا کر جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ منو فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکوئی پھیرا ہے یعنی زندگی زیادہ یا تھوڑی ہے یہ تے مالک جاندہ ہے لیکن ایک گل بہرحال 100% تو ود کے یقینی ہے کہ جیڑا آیا انہیں صدا نہیں ایتھے رہنا جانا ہی جانا فرق اینا کوئی 4 دن پہلا ٹور جائے گا کوئی 4 دن بعد ٹور جائے گا آئیے اس سفر دی تیاری کریے اور میں کہا کرنا کہ بندہ دنیا تے آؤندہ ہے تے خوشیاں مٹھائیاں تقسیم ہو رہی نے آن والا رون ڈیا اینو پرواہی کوئی نہیں کسے نو خوشی ہو رہی ہے کہ نہیں پہنا خوش نے ماں خوش ہے باپ خوش ہے اے روندہ پیا 40 سال 50 سال 70 سال 90 سال 100 سال لمبی زندگی گزارن دے بعد مزہ اے دے ویچے ہون اے دنیا تو جاندہ ہوئے کارالے روندے ہون تے اے ہسدہ ہوئے اے دے ویچ مزہ اے روندے ہون تے جان والا ہسدہ ہوئے تے جے خدا نخواستہ کیفیت دوسری ہوئی آیا بھی روندہ تے پلے شے کوئی نہیں گیا بھی روندہ تے سونےوں پھر جمن دا فائدہ کوئی نہیں آئیے اپنی آخرت نو آباد کریے مالک نہ اپنا تعلق استوار کریے اللہ ساڑی دنیا آخرت
دونوں جہان بہتر فرما دے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت